الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وعلى آلك وصحابك يا خاتم النبيين. اللہ تعالیٰ جل ذکرہ و حمد و ثنا نبی اکرم شفیع معظم احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد معزز محتشم سامعین و حاضرین، پہلے وقت دے اندر اس طرح ہوندہ سی بندے نو اپنے دشمناں دی پہچان ہوندی سی تے یار بیلیاں تے سجناں دی بھی پہچان ہوندی سی. یعنی اس طرح دے لوگ آراں تو پہچانے جاندے ہے، عادتاں تو پہچانے جاندے ہے، اوکھے سوکھے وقت انہاں دے برتاؤ دی وجہ تو بندے نو پتہ لگ جاندہ ہے کہ اے میرا سکا کون ہے تے میرے نال دشمنی کون نبھاندا پیا، اوکھے وقت میرے نال کھڑا کون ہوئے تے میرے نال بے وفائی تے بغاوت تے دھوکھا تے فراڈ کون کردا پیا. پہلے انہاں گلاں دی بندیاں نو پہچان ہو جاندی سی. ہن اس ٹائم جڑا دور جا رہے ہے ان دے وچ سجناں دی تے دشمناں دی پہچان کرنا مشکل ہو گیا. ہن بندے نو بندہ پہچان کرنی ہوئے، وانڈ کرنی ہوئے کہ میرا سکا کون ہے یا میرا شریک کون ہے، دشمن کون ہے، یار کون ہے، بیلی کون ہے، سجن کون ہے. تو ہن اوکھا ہو گیا پتہ لانا اس واسطے کہ ہن بندیاں دشمنی چھڑ کے تے منافقت کرنا شروع کر دیتی. پہلے جڑا دشمن ہوندا آیا وہ ڈنکے دی چوٹ تے دشمن ہوندا، جس دشمنی بندے نال رکھنی ہوندی آئی وہ علال اعلان دشمنی رکھدا آیا، لیکن ہون بندیاں دشمنی چھڑ کے تے منافقت دے دائرے وچ داخل ہو گئے. اتوں بندے دے نال ہوندے نے تے وچوں انہاں تو وڈا بندہ دھوکھے باز کوئی نہیں ہوندا. اتوں بندے دے نال ظاہر کردے نے با تیرے تو وڈا احساس کرن والا، تیرے احساس کرن والا میرے تو وڈا ہے ہی کوئی نہ. میں اتنا تیرا احساس کرنا، میں تیرے نال ہاں، اوکھے سوکھے وقت میں تیرے نال ہاں، مینوں پتہ ہے تیرا، میں تیرا فائدہ کرنا. لیکن وہی بندہ جدوں کانڈ پھیردا ہے نا، یہ پچھلا ہوندا گلا کردا پیا ہوندا، یہ جاندا پیا ہوندا اندے تو وڈا برا کوئی نہیں، اندے تو وردا بغیرت کوئی نہیں. وہی ان دے خلاف پلاننگاں شروع کر دیندا، میں کسے نہ کسے طریقے اس بندے نو رسوا کراں. لیکن یاد رکھو یہ عزت رسوائی والا معاملہ میرے اللہ نے اپنے ذمہ لیا ہے.
اللہ فرماندا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، عزتاں تے ذلتاں میں رب جنوں چاہواں دینا ہے، بندہ نہیں دے سکدا۔ اللہ جنوں عزت چاہے دینا، ان دے کول بندہ کوئی عزت چھین نہیں سکدا، تے جن دے کول اللہ عزت لے کے ذلیل کرنا چاہے ان ساری دنیا رل کے بھی عزتاں نہیں دے سکتی۔ اے میرے رب تعالیٰ جس دیوے نو تو آپوں بالیں وہ کیویں کسے کول بجھدا ہے؟ جی میاں صاحب فرماندے نے نا اکو آس خدا وند تیری اور نہیں کچھ سجدا، تے جس دیوے نو تو آپوں بالیں وہ کیویں کسے کول بجھدا ہے؟ اے ذمہ داری میرے رب دی۔ اللہ جنوں چاہے عزت دے، رب جنوں چاہے ذلت دے، رب جنوں چاہے انہوں عروج عطا فرمائے، جنوں اللہ چاہے انہوں زوال انہیں مقدر بن جاندہ ہے، لیکن بندے رال مل کے عزتاں تے ذلتاں نہیں دے سکتے۔ اللہ چاہے تے بندہ تاں ذلیل ہوندہ ہے، اللہ چاہے تے بندہ تاں معزز بندہ ہے، لہذا عزت دی پاگ جنوں رب عطا کرے وہ کوئی مائی دا لا نہیں سکدا، تے جڑا رب تو دور ہو جائے دنیا ان عزتاں دے نہیں سکتی۔ آج بندیاں نو گھمنڈ ہوندا ہے اپنے آپ تے، او جی میں کامیاب کرایا ہے، او جی میں دا سہارا بنیا، او جی میں نو پڑھایا لکھایا ہے، او جی میں دا اے سہارا نہ ہوندا ہے اس تے ریڑھی لائی ہونی ہے، او جی میں دے نال نہ ہوندا اس بھوکھیاں مر جانا آیا، او جی میں نہ پالدا تے اس پڑھنے ہی کوئی نہ آیا، ان میں کاروبار نہ بنا کے دیندا اندا بننے ہی کوئی نہ آیا۔ اے بندیاں دیاں غلط فہمیاں جیڑیاں نے او بندیاں نو لے ڈبیاں نے۔ بھائیا ایمان مومن بندے دا ہی ہونا چاہیے کہ مینو تارن والا بھی رب ہے تے ڈوبن والا بھی رب ہے۔ اللہ جنوں چاہے انہوں دنیا زوال نہیں دے سکتی۔ مومن بندے دا تے ایڈا ایمان کمزور ہوندے ہی نہیں۔ آج تا لوگاں دشمنی چھاڑ کے تو منافقت وچ قدم رکھے ہے۔ پیارے بھائیو توجہ کرے، ہون جڑے اے یار دوست بیلی سنگی اکٹھے ہوندے نے تے آپس وچ ایک دوجے نال وعدہ کردے نے، آپس وچ وعدہ کردے نے کہ میں تیرا جگری یاراں دوستاں بیلیاں گروپ بندیاں بنیاں ہوئی نے، گینگ بنی ہوئی ہے، اسی تیرے نال ہاں، اسی تیرے بیلیاں یاراں، اے رل کے گناہ کرنگے، رل کے چوری کرنگے، رل کے ڈاکہ مارنگے، اے رل مل کے سارے منڈے آپس سے رل کے معاملات نبھانگے۔ اللہ تعالیٰ فرماندا ہے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو۔ توجہ کرے اللہ فرماندا ہے الاخلاء، اے خلیل دی جمع ہے، خلیل آندے نے جگری یار نے، جندے تو بغیر بندے دا گزارا نہ ہوندا ہوئے، جندے تو بغیر بندے دی نہ گزر دی ہوئے، جگری یار بندے دا انہوں خلیل آکھیا جاندہ ہے۔ اللہ فرماندا ہے جڑے آپس سے جگری یار نے نا کل قیامت نو انہاں ایک دوجے دیا دشمن ہونا ہے۔ دنیا تے آپس سے یار بیلی سجن بنن والے کل قیامت نو ایک دوجے دے دشمن ہونگے، دشمن ہونے نے ایک دوجے دے، جنہ دیاں ایک دوجے تو بغیر راتاں دن نہیں گزر دے اتھے انہ ایک دوجے دے دشمن بن جانے۔ تفسیر کبیر دے اندر اس ایت کریمہ دے تحت لکھے ہے دنیا دے اتے جڑے یار بیلی دوست آپس دے اندر دوستی نبھاندے نے نا گناہ دے اتے، ایک دوست نشئی آیا اس ایک نو یار بنایا انہوں بھی نشئی بنا چھڑیا، ایک چور آیا اس ایک دا بیلی بنایا انہوں بھی چور بنا دیتا، آپ شرابی آیا بیلی نو ہی شرابی بنا دیتا، آپ زانی آیا دوست نو بھی زانی بنا دیتا، آپ ڈاکو آیا تو یار نو بھی ڈاکو تے لٹیرا بنا دیتا، آپ بے نماز آیا تو یار نو بھی بے نمازی بنا دیتا، آپ بے دین سی تے اپنے دوست نو بھی سمجھا کے تاریخ دیاں روایتاں سنا کے ان میں لبرل قسم دا تے بے دین بنا دیتا، آپ سوشل میڈیا تے نیٹ تو گمراہ مولوی سن کے آپ گمراہ تے بے دین ہو کے اپنے یار نو بھی بے دین بنا چھڑے۔
چلیا بھائی ہاں مفسرین فرماندے نے اے یار کہڑے ایک دوجے نو گناہ دی طرف لے کے آ رہے نے انہاں کل ایک دوجے دا دشمن بن جانا ہے قیامت دے دن اللہ دی بارگاہ دے اندر الا المتقین اللہ فرماندا ہے لیکن جنہاں نیکی تے اللہ اور اللہ دے رسول دی رضا دی خاطر آپس دے اندر تعلق بنایا یاری نبھائی دوستی نبھائی آپس دے اندر تعلق دوستی یارانہ اے سنگتاں اے مجلساں تے محفلاں اللہ تے اللہ دے رسول دی رضا دی خاطر ہوئیاں اللہ انہاں دیاں دوستیاں ایتھے بھی قائم رکھے گا کل قیامت نو جدو رب دے سامنے پیش ہونا ہے اللہ انہاں یاراں نو اوتھے بھی اکٹھیاں فرمائے گا تفسیر جلالین دے اندر بھی یہ تفسیر علامہ جلال الدین بھی ان دی تفسیر یہی کیتی ہے کہ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین توجہ کرو آج ہر محلے تے گلی دے اندر گروپ بندی بنی گینگ بنی جٹ بنے ہوئے جی 4 لڑکے اتھے بیلی بنے نے 4 عہدے بنے نے 5 عہدے بنے نے 10 عہدے بنے ہوئے تے انہاں دا آپس دے اندر وعدہ کی ہویا ہے کہ جس بندے نو کٹنا ہویا تساں بھی آ جانا رل کے انہوں مارنا ہے جتھے چوری کرنی ہوئی تسی بھی آ جانا ہے رل کے کٹھیاں چوری کرنی جس ٹائم کو فلم ڈرامہ ویکھنا ہے تسی بھی آ جانا ہے کٹھیاں کلب پہ جانا ہے جس ٹائم کوئی زنا دا پروگرام ہے تسی بھی آنا ہے تے اسی اکٹھیاں گروپ زنا کرنا ہے اے آپس دے اندر انہاں دیاں پلانیاں ہوندیاں نے اے آپس دے اندر انہاں دے وعدے ہوندے نے اے آپس دے اندر انہاں دے تعلق ہوندے نے اے دین دی مخالفت کرنی ہوئے ایک دین لڑائی جھگڑا کرنا ہوئے تو فرنٹ تے تو نظر آؤں گے کیونکہ آپس سے وعدہ کر کے اسی وقت گزار رہے ہیں کہ میرے رب نے اندے بارے کی فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو اللہ فرماندا ہے ایو جگری یار تے بیلی تے سجن کل قیامت نو عدو باندے نے دشمن نو انہاں بعضهم لبعض ایک دوجے دا انہاں آپس سے دشمن ہونا ہے ایک دوجے دو انہاں نفرت کرنی ہے ایک دوجے تو انہاں نے بیزار ہونے اللہ دی بارگاہ دے اندر انہاں ایک دوجے دے عیب بیان کرنے نے جدوں انہاں اتھے ایک دوجے دا دشمن ہونا ہے تے بھائیا او دنیا دیا سنگتاں کی دے گئیاں او یرانے کی دے گئے او بیل پونے کی دے گئے او بیٹھکاں تے میٹکاں کی دے گئیاں او سنگتاں کی دے گئیاں لیکن صدقے جاواں او یاری تو اس دوستی تو او سنگت تو جن دے بارے میرا اللہ فرمانا ہے الا المتقین جس یار نے یار نو نمازی بنایا ہے جس یار نے یار نو برے راہ تو بچایا ہے جس بیلی نے بیلی نو شراب چھڑائی ہے جس دوست نے اپنے دوست نو زنا ورگی عادت تو چھڑا کے نماز دی طرف لے کے آئے ایک دوست نے دوسرے دوست نو قرآن دی طرف لے کے آئے ایک دوست اپنے دوست نو مسجد دی طرف لے کے آئے ایک بے دین سی تے دوست نے انہوں دین دار بنایا ہے اللہ فرماندہ ہے الا المتقین انہاں دی یاری نہ دنیا تے ٹوٹ سکتی ہے رب کعبہ دی قسمیں اللہ فرماندہ ہے کل جدو معاشر دا میدان لگا ہوئے گا میں رب دے سامنے انہاں دیاں ایک تے بھی سنگتاں اکٹھیاں ہون گیاں الا المتقین جڑے علماء نال پیار کرن گے اولیاء نال پیار کرن گے نمازیاں نال دوستی بنان گے قرآن پڑھن والیاں نال تعلق بنان گے اللہ فرماندا ہے انہاں دیاں دوستیاں میں نہیں توڑنیاں الا المتقین اے دنیا تے بھی اکٹھے رہن گے کل محشر دے میدان جتھے باپ بیٹے تو بیزار ہوئے گا ماں دین نہیں سمجھے گی یار یاراں دے دشمن ہون گے انہاں دی یاراں ایتھے بھی پختہ نے انہاں دیاں دوستیاں اللہ اوتھے بھی قائم رکھنیاں نے میرے پیارے بھائیوں پھر میں دعوت فکر دینا اسی کیوں نہ یاریاں انج دیاں بنائیے اسی کیوں نہ انج دے بندیاں نو دوست بنائیے اسی کیوں نہ ایسے میٹنگاں تے محفلاں تے مجلساں دے اندر جائیے اسی کیوں نہ اپنے محلے تے گلی دے اندر اپنے سکول دے اندر کالجاں یونیورسٹیاں دے اندر اپنے دفتراں دے اندر اپنے کارخانیاں دے اندر اپنے گروپ بندیاں دے اندر آج جڑی گینگ بنی ہوندی ہے اس گینگ دے اندر کیوں نہ اسی ایسی دوستاں دی گینگ بنائیے ایسے یاراں نو اکٹھا کریے ایسے بیلیاں دے نال بانا اٹھنا بنائیے جنہ دی یاری نہ دنیا تے ختم ہوئے نہ قبر و حشر ختم ہوئے اللہ ایتھے بھی یاریاں دے اندر برکت فرمائے پھر کل قیامت میں بندہ یار یار نال اکٹھا ہوئے ایک یاری نبھان دی چاہ ساوے دی جو دا رب نو راضی کرنے دا فائدہ ہوئے گا
آج لوگاں نوجواناں دے ذہن دی سوچ نو غلط راہ دا رائی بنا دیتا گیا، ٹرینڈے چل گیا ہے، ہر محلے دے اندر دا نوجواناں دی گینگ بنی ہوئی ہے۔ مقصد کیے گناہ کرنا، مقصد کیے لڑائی کرنا، مقصد کیے جھگڑا کرنا، تے کال میں دسے جہنم وچ گئے تے دوستی دی تے چاس نہیں آ جانی، یاری دی تے چاس نہیں آ جانی کہ یار یار نو لے کے جہنم ول جا رہے۔ اللہ اکبر کبیرہ۔ بخاری شریف کے اندر حدیث پاک حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ حضور علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بندہ آیا، اس عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کدوں ہونی ہے؟ قیامت کدوں ہونی ہے؟ توجہ کرے یہ جملہ حضور علیہ السلام دے لبا میں جو نکلیا آیا بڑی پیارا ہے۔ حضور فرمایا اے قیامت دے بارے سوال کرنا لیا، قیامت دے بارے کی تیاری کیتی ہے؟ با قیامت ہونی ہے، ظاہری گل ہے، سوال جواب ہونے نہیں، حساب کتاب ہونا ہے، کیڑی تیاری کیتی ہے قیامت آستے؟ کوئی تیاری کیتی بیٹھے ہیں؟ عرض کیتی سونا آجزی، ویسے صحابی رسول سانے اسی یہ نہیں کہہ سکتے وہ بالکل دین تو دور ہے، عمل سارے کر دیا ہے، نمازاں پڑھ دیا ہے، قرآن پاک پڑھ دیا ہے، عبادتاں کر دیا ہے، غزوات دے اندر شامل ہندے سن، لیکن آج زاننا انداز عرض کرتے ہیں حضور عبادتاں پلے کوئی نہیں، لیکن میرے دل وچ رب دے محبوب دا پیار ہے، میں اللہ نال بھی پیار کرنا تے حضور تواڈے نال بھی پیار کرنا۔ اے جڑا اگے جملہ حضور نے بولیا ہے نا، حضرت انس رضی اللہ تعالیٰ جڑے ہوتے سندے پہ آئے وہ فرماندے نے اسلام قبول کرن تو بعد توجہ کرے ہے سمجھے گل نو، آپ فرماندے نے حضور علیہ السلام دا کلمہ پڑھنے تو بعد صحابہ کرام جڈا خوش ہوئے نے نا اے جملہ سن کے، اس تو پہلے میں ایڈی خوشی صحابہ دے اندر نہیں دیکھی۔ یہ خوش تو بھی ہونا چاہیے، بس صحابہ اس تو پہلے اتنا خوش نہیں ہوئے جتنا خوش حضور دا اے جملہ سن کے ہوئے۔ حضور علیہ السلام نے فرمایا اے میرے صحابی کل قیامت نو دنیا دے اتے جیڑا جن دے نال پیار کردہ ہے نا اللہ انہوں اوتھے اکٹھیاں رکھے گا، جیڑا دنیا تے جن دے نال پیار کردہ ہے اللہ کل قیامت نو انہاں نو اوتھے بھی اکٹھا رکھنا ہے، پیار کرن والے نو پیار والے تو جدا اللہ نہیں کرنا۔ تے صحابہ نو اس تو پہلے اتنی خوشی کسے کام دی نہیں ہوئی جتنی خوشی اس چیز دی ہوئی ہے، کیونکہ صحابہ تے جان دے ہے ساڈا پیار تے حضور دے نال ہے، سبحان اللہ، ساڈا پیار تے حضور دے نال ہے، جے پیار جن نال کرنا ہے جو ان دے نال ہی ہونا ہے تے صحابہ خوش تاں ہوئے سانے اور سانو جنت تے ملنی ہے، ساری خوشی دی انتہا کوئی نہیں، کیونکہ ایک گل ایڈی قیمتی ہے کہ جنت حضور دے قدماں دا صدقہ لب جانی ہے، کہ جنت جو حضور دی سنگت مل جائے تو اور کی چاہیے، ایسی خوشی دی وجہ خوش ہونے دا سبب ایسی کہ جنت ملنی ہے، بدعا دا مکھڑا ایمان دی حالت تکن آڑیا نو یہ حضور دی سنگت بھی جنت مل جائے تو اور کتنی بڑی خوشی مل جائے گی۔ اس تو پہلے صحابہ ایڈا خوش نہیں ہوئے جتنی خوشی اے گل سن کے مل دی بھئیے کہ میں کیا بھائی حضور دے فرمان تو سان بھی سیکھنا چاہیے، اسی جن دے نال وقت اتھے دنیا تے گزارنے ہاں، جن دے نال پیار کرنے ہاں، بھائیا کل قیامت نو حشر بھی بندے دا ان دے نال ہی ہونے۔ یہ اولیاء اللہ دے نال پیار کرن والے بھائیا کوئی داتا صاحب دے پیچھے جا رہے ہیں، کوئی خواجہ معین الدین چشتی اجمیری دے پیچھے جا رہے ہیں، کوئی حضرت بابا فرید الدین گنجے شکر دے پیچھے جا رہے ہیں جی، اوتھے کچھ حضور دی آل نال پیار کرنا رہے، پاک حسن دے حسین دے غلامان دے شامل ہون گے، کوئی حضور دے یاران دے نال شامل ہون گے۔ بھائیا جے سنگتاں انہاں ہستیاں دیاں مل گئیاں تے پھر تے کامیابی ہو جائے گی، جے تیری دوستی اتھے ڈاٹھواں دے نال لٹیریاں دے نال بے نمازیاں
زانیاں دے نال زانیاں دے نال شراب خوراں دے نال بھائیا جی انہاں دے نال تیری دوستی بن گئی جیڑا دھوکھا کر رہے نے مسلماناں نال فراڈ کر رہے نے دو نمبری کر رہے نے ظلم تے زیادتی کر رہے نے جے تیرا یارانہ انہاں نال ہویا کل نو تو انہاں دے نال ہونا ہے بھائیا اپنا گروپ آپ پہ چوائس کر لے اللہ دے نبیاں ولیاں صدیقین تے شہداء دے گروپ پہ جانا چاہنا ہے تے اپنا رخ مسجد دی طرف کر لے اللہ والیاں نال پیار کر لے جے چاہنے تو یزیدیاں دے نال زانیاں تے فساداں دے نال ہوئے تے بھائیا اگو اپنی پسند کر لے اوے آوے اللہ والیاں دے پیچھے لگ جا الا المتقین انہاں دیاں یاریاں دنیا تے بھی نہیں ٹوٹ دیاں انہاں دیاں یاریاں کل قیامت نو ہی اللہ نے قائم رکھنیاں نے اللہ اکبر کبیر فیصلہ آسان آپ کرنے کیا سا بیلی کن بنانے جی جنہ دی علماء دے نال بیٹھک ہوئے جنہ دی اولیاء اللہ نال بیٹھک ہوئے جنہ دی نماز پڑھن والےاں نال بیٹھک ہوئے جنہ دا تعلق دین داراں نال ہوئے دین نال پیار رکھن والےاں نال ہوئے انہاں دیاں دوستیاں پاک نے پاک دوستیاں بناؤ پاک یاریاں رکھو پاک سنگتاں وچ جاؤ پاک مجلساں تے محفلاں دے اندر جاؤ پاک گروپاں دے اندر جاؤ بھائیا پاک بیلیاں دے نال پاک بیلی یاریاں لاؤ گے اے تانوں فائدہ دے گی جے بیڑیاں دے بیلی بن گئے ایتھے بھی شرمندگی ایک نے گناہ کرنا ہے تو نال شامل ہونا ہے کہ بھائیا اے بھی ان دے نال ہی ہوندہ آیا ایویں آندے نے نا سیانے آندے نے کسی بندے دا پتہ کرنا ہوئے بیڑا ہے یا چنگا ہے تو ان دے بیلیاں تو پتہ لگ دے بیلی بندے دے ڈاکو لٹیرے تے زانی تے چور ہون تو بندہ آکھے کہ اے بندہ تجد گزار ہونا ہے انج نہیں ہو سکتا نیکاں دا تعلق نیکاں نال ہوندے حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ آپ نے بڑا پیارا جملہ ارشاد فرمایا جس بندے دی بیڑے بندے نالو دوستی ختم ہو جائے وہ اللہ دا شکر ادا کرے یا اللہ شکر ہے جیڑی گزر گئی ہے او گناہ میں گزری ہے ہون میرا ان دے دو لڑ چھوٹ گیا ہے یا اللہ شکر ہے ہون دے کسی چنگے دے لڑ لگ جا سکتے میاں صاحب نے ان دے بارے غمزدہ ہون دا حکم نہیں دیتا آپ فرماندے نے کہ بھیڑے تے بے قدرے بندے نالو یاری ٹوٹ جائے نا تے آپ فرماندے نے اللہ دا شکر کر دیا ہویا آکھیا کرو کہ لگ دینا یاری گزر دی لگ دینا ٹوٹ دی چنگی لگ دی نال اے ٹوٹ دی چنگی قدران دیا بے قدران دیا بھلا ہویا اے لڑ جلدی چھٹے بھلا ہویا اے لڑ جلدی چھٹے تے میری عمر نے بھی سارے تے بے غیرت دی یاری نالو یارو سنگ کتے دا چنگا بے شرمی دے اے مردے نالوں اے ساگے سروں دا چنگا بھائیا یاریاں اپنیاں پاک یاریاں بنا لے
اپنی یاریاں تے دوستیاں تے سنگتاں چنگیاں بندیاں دے نال بنا لے۔ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے دو منافق تے کافر بیلی نے، دو ایمان والے بیلی نے۔ حضرت مولا علی فرماندے نے دو ایمان والے بیلی نے، اینا وچوں جدوں ایک دنیا تو چلا جاندا ہے او جا کے اللہ دی بارگاہ دے اندر عرض کردا ہے مولا یا اللہ جنہیں میرا خاتمہ ایمان دے اتے ہویا ہے، یا اللہ جنہیں مینوں ہدایت عطا کیتی رکھیا، یا اللہ جنہیں مینوں چنگی زندگی گزارن دی توفیق عطا فرمایا، یا اللہ میرا یار جڑا زندہ ہے ذرا تکو نہ چنگیاں یاریاں دا فائدہ کیے، اے ذرا غور کرنا مندیاں یاریاں دا نقصان کیے۔ حضرت علی فرماندے نے جدوں دو ایمان والے بیلیاں دے وچوں ایک یار چلا جاندا ہے او اللہ دی بارگاہ دے عرض کردا ہے مولا جویں مینوں ہدایت عطا فرمائی ایویں میرے یار نو ہدایت عطا فرمائی، ایویں میرے یار دا خاتمہ بالایمان کری۔ یا اللہ میرا یار بڑا چنگا سی، او مینوں یاد کرواندا سی بیلیا مرنا ہے میں بیلیا ایک دن دنیا تو ٹر جانا ہے، اے میرے دوست دنیا چھڈ کے قبر والے چلے جانا ہے۔ یا اللہ میرا یار مینوں آخرت دی فکر دیندا سی، میرا یار مینوں گناہاں تو روکدا سی، میرا یار مینوں اے گناہاں دی دلدل وچوں نکال کے چنگے راستے تے لے کے آندا سی۔ یا اللہ میں دعا کرنا وا میرا یار جڑا دنیا تے زندہ ہے مولا اونوں ایمان دی حالت وچ موت عطا فرمائے، یا اللہ انہوں میں چنگی زندگی گزارن دی توفیق دینی، مولا انہوں میں گمراہی تو بچائیں، انہوں گناہاں تو بچائیں، انہوں زنا تے شراب تو بچائیں، انہوں بے نمازیاں دی مجلس تو بچائیں، انہوں ڈاکواں تے لٹیراں تے زانیاں دی محفلاں تے سنگتاں تو بچائیں۔ اے یار اللہ دی بارگاہ دے اندر دعاواں کر رہا ہے، پتہ چلیا یار ٹر گیا ہے، یاری ختم نہیں ہوئی۔ حضرت علی فرما رہے نے گل جھوٹی نہیں ہو سکتی، میں کیا سونے ہے قبر وچ یار چلا گیا ہے، یاری ختم نہیں ہوئی، یار یار واسطے دعاواں کر رہا ہے، یار یار واسطے ہدایت دیاں دعاواں کر رہا ہے۔ مسلمانوں حضور پاک دے پاک صحابی علی فرماندے نے جدوں دوجا یار بھی دنیا کو چلا جائے گا اللہ انہاں دعا یاراں نو اپنے سامنے کھڑا کرے گا، اللہ فرمائے گا اے دویں بیلیاں اے یاراں دے سجناں ایتھے میرے سامنے کھڑے ہو جاؤ۔ حضرت پاک علی فرماندے نے انہاں دعا یاراں نو اللہ اپنے سامنے کھڑا کرے گا، اللہ فرمائے گا ذرا ہن ایک دوجے دی تعریف کرو، ہن ذرا دسو آپس دے اندر تہاڈا دنیا تے کیویں وقت گزریا ہے، ہن ذرا ایک دوجے دیاں تعریف کرو، ایک دوجے دیاں گلاں سناؤ۔ اللہ دی بارگاہ اے سجن نے، اے یار نے، اے بیلی نے، جنہاں دے یاریاں دنیا تے پاکیزہ یاریاں نے، اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو کے عرض کرن گے مولا ایک یار آکھے گا یا اللہ میرا یار مینوں نماز دی دعوت دیندا سی، میرا یار مینوں گناہاں تو بچاندا سی، یا اللہ میرا یار مینوں مسجد دا راستہ دکھاندا سی، یا اللہ میرا یار مینوں پکڑ کے چنگیاں دی محفل چ لے جاندا سی۔ تے دوجا بیلی بولے گا یا اللہ اے بھی میرا یار چنگا ہے، میں ان دے صدقے بعد مذہبی تو بچیاں وہاں ان دے صدقے گندے ماحول تو بچیاں وہاں ان دے صدقے میں چوری تے ڈکیتی تو بچیاں وہاں ان دے صدقے میں گناہ چھڑ کے یا اللہ نماز پڑھن لگ پیا وہاں یا اللہ دین سکھن لگ پیا وہاں اے یار یاران دیاں تعریفاں کر دے پہلے اللہ فرمائے گا اے دو میں یاراں اے دو میں بیلیاں تہاڈی دوستی پا کے ایک دوجے نوں نیکی وال لے کے آئے
جاؤ چلے جاؤ اللہ دعا یارانو جنت عطا فرمائے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ہر صحابی رسول جنت ہر صحابی رسول بھائیا توجہ کرنا اے دنیا داریاں دیاں یاریاں چھڑ دے اے گناہاں دیاں یاریاں چھڑ دے حضرت علی فرماندے نے اے تے مسلماناں دی یاری ہے دو کافراں دے یار نے دو آپس دے اندر بیلی بن گئے نے دو یار بن گئے نے انہاں وچوں ایک دنیا تو چلا جائے گا او جا کے عرض کرے گا مولا جویں میں کفر تے موت آئی ہے جویں میں کفر دی حالت تے مریا ہوا یا اللہ میرے یار نو بھی ایمان دی دولت عطا نہ فرمائی میرے یار نو بھی خاتمہ کفر تے کری یا اللہ میرے بیلی نو بھی گمراہی تے بے دین بنا کے رکھی جویں میں بے شرم تے بے دین ہو کے مریا ہوا میرا یار بھی انجی آوے اللہ سونے آئے اے بے دین تو بچائیں بے دین یارہ تو بچائیں بھایا ایک کافر نے بے دین نے ایک دوجہ دا گلہ کر رہے نے ایک دوجہ نال دشمنی نبھا رہے نے اللہ دی بارگاہ دے اندر ایک عرض کرے گا مولا جی میں اس مینو گمراہ کیتا ہے نا جی مین کافر کیتا آس مرتد کیتا آس بعد مذہب لے گیا سی جی مینو بھیڑیاں دا بیلی بنا چھڑیا آس جی مینو گمراہ تے بے دین والے راستے لے یا اللہ میں تے مر گیا ہن اون بھی میرے تو بعد ہدایت نہ عطا فرمائی اے اللہ دی بارگاہ دے اندر مرن تو بعد بھی بیلی جا کے دعاواں کر دے نے انہیں ساڑھے اپنا بھائیا چوائی سے اسی بیلی کینی دین بنائیے جیڑے مرن تو بعد ساڑھے تجھے پہلے ٹور جائیے یا اسی ٹور جائیے جیڑے جا کے اللہ کو ساڑھے بارے دعا کرن کئی بیلی مفوت ہون تو بعد دعا کر دینے دنیا تے کئی بیلی جا کے قبران وچ دعا کر دینے زندہ واسطے فرق ہے یاریاں دا بیلیاں دا دوستیاں دا آج یار یارانو بن کے گناہ وال لے کے جا رہے آج نشئی یار نو نشئی بنا رہے زنا دا پروگرام ہوئے تے بیلی ایک دوجہ نے فخریہ انداز دس دینے میں یہ کر دیتا وہ کر دیتا میری فلان نال موبائل تے گل ہوندی ہے فلان نال میری ملاقات ہوندی ہے فلان نال میں ڈیٹ مارنا فلان دے نال میری نیٹ تے دوستی ہوئی ہے فلان دے نال میرا شرانہ محلے دے اندر بنیا فلان دے اندر کالج دے یونیورسٹی دے اندر میری دوستی ہو گئی ہے بھائیا اے فخریہ انداز یاریاں بیلیاں دوستیاں دس رہے ہیں نا اے تیری واسطے جہنم میں جان دا سبب بن رہے انہا یاریاں تو توبہ کر کے چنگے بندیاں نو یار بنا لے تے دائیں دے میاں سا فرمان دینے لگ دی نالا لگ دی نالا اے ٹوٹ دی چنگی بندے محلہ بدلے تے یار بدل گئے گلی بدلی تے یار بدل گئے سکول دا مول ختم ہویا تے یار بدل گئے کالج گیا ہے تے یار نویں بن گئے نے یونیورسٹی دے اندر بیلی نویں بن گئے نے جدوں بندہ نوکری کرنا شروع کر دیتا دفتر تے سکول دے اندر چلا گیا تے یار نویں بن گئے نے مسلمانوں حالات بدلے تے یار بدل گئے اے جملے تے غور کریا جے اے جملے تے ذرا غور کریا جے محلہ بدلے تے یار بدل گئے کالج بدلیا تے یار بدل گئے مدرسہ بدلیا تے یار بدل گئے نوکری بدلی تے یار بدل گئے یونیورسٹی تے دفتر بدلے تے یار بدل گئے اے جملہ ذرا غور کریا جے میں کیا بندے دی محفل تے مجلس بدلی تے یار بدل گئے لیکن سیانے کہندے نے حالات بدلے تے یار بدل گئے بندہ امیر ہوئے یاری ہوران دے نال پہلے غریب ہوئے یاری ہوران دے نال جدوں چار پیسے آ جان میں تے جان دے کوئی نہیں اے میرے کولے میں آ کے بیٹھے راندے نے ہولے بندہ پیاندا ہوندا ہے میں تے سونے دیاں چمچیاں منہ وچ لے کے پیدا ہویا میں کیا سی جاننے تو کیویں پیدا ہویا ہے سانوں بھی پتہ ہے تیری مسلمانوں آبا و اجداد دا کردار کیے بھائیا حالات بدلے تے یار بدل گئے او انہاں بے قدرانو یار نہ بنا انہاں ظالمانو یار نہ بنا
اوے صدقے جاواں ساریاں دنیا دیاں یاریاں بدل جاندیاں نے ایک دنیا دی ایسی یاری ہے میں دو منظر ویکھے نے جڑیاں یاریاں نہیں بدلیاں ایک او منظر غار سور دا منظر پاک آمینہ دلال دا ودعا مکھڑا گود چے صدیق ویکھی جا رہے نے ساپ ڈنگ ماری جا رہا ہے نہ صدیق دی ادا بدلیے نہ صدیق دی وفا بدلیے دنیا دیا یاریاں بدل گیا نے صدیق دی یاری نہیں بدلی دوجا منظر کربلا دا منظر شہری دا وقت پاک حسین نے اپنے بیلیاں تے یاراں نو اکٹھا کیتا فرمایا اے میرے یاراں اے یزید دی دشمنی میرے نالے تسی جڑا جاندے ہو چلے جاؤ کوئی یار اٹھ کے نہیں گیا پاک علی اکبر نو حکم فرمایا بیٹا علی اکبر چراغ بجھا دے نظران دا حیاء مار دائے چراغ بجھایا ہے پاک حسین فرما دینے میرے بیلیاں جنہ جانا ہو چلے جاؤ اے دشمنی میری نال ہے جنہ جانا ہے ٹر جاؤ مسلمانوں خیمے دے وچ کھڑ کھڑ دی آواز ہوئی ہے چراغ جلایا ہے او میں صدقے جاواں او یار ہون تے حسین دے یاراں ورگے ہونے جڑے یار پہلے دور دور بیٹھے آئے آکھن تو بعد او یار نیڑے نیڑے آگئے حضرت حبیب بن مظاہر عرض کر دینے پاک حسین آج توانو کلیاں چھڑ کے ٹر جائے کل معاشر دے میدان توڑے نانے دے سامنے کیڑا چہرہ لے کے جاواں گے میں کہ بیلیا یاری بنانی آتے حسین دے یارہ مرگے بنا لے وہ یاری بنانی ہے وہ نبی دے یارہ مرگیاں نو سلام کیتا کرے وہ نیکاں دے نال یاری لانے گا چنگا بن جائیں گا بریاں دے نالو یاری توڑ دے تائیں دے میاں سا فرما دینے لگ دی نالا لگ دی نالا اے ٹوٹ دی چنگی تے یارو بے قدران دی بھلا ہویا وہ لارے جلدی چھٹے آئے میری عمر نہیں بیتی سارے تے بے غیرت دی آج میں یارانو کہنا اپنا تعلق بیٹھک تک محدود رکھو اپنا تعلق باہر ڈیریاں تک محدود رکھو بیلیاں نو گھراں وچ نہ لے کے جایا کرو اپنے دوستاں نو اپنے گھراں دے اندر اپنی بیوی تے اپنی بیٹیاں تے ماں دے نال نہ ملایا کرو او بھائیا اے دور بیلی حرام خور ہو گئے نے جتھوں نمک کھاندے نے اوتھے نمک حرامی کر دے نے بیلی دے گھر نظر بد کر رہے ہوندے نے یار دی بہن دے نال مسلمانوں ٹرین چلا رہے ہوندے یار دے گھر ڈاکہ ڈال رہا ہوندہ ہے ان دی عزت لٹن واسطے پروگرام بنا رہا ہوندہ ہے اپنے یاراں نو گھرہ دوبار رکھو اپنے بیلیاں دی یاری بیٹھک دے ڈیریاں تک محدود رکھو بھائیا تیری بہن تیرے یار دی بہن نہیں اے تیری ماں ہے تیرے یار دی ماں نہیں اے تیری بیٹی ہے تیرے بیلی دی بیٹی نہیں تو کہنے تیری ماں ہے اے تیری بیٹیاں ورگی ہے اے تیری بہناں ورگی ہے میں کیا نانا شیطان نے سوچ ختم کر دیتی ہے انٹرنیٹ نے سوچ ختم کر دیتی ہے یوٹیوب گوگل تے سوشل میڈیا نے اے پاک رشتے ختم کر دیتے نے ہون بہن تیری ہے تیرے یار دی نہیں بیوی تیری ہے تیرے یار دی نہیں ماں تیری ہے تیرے یار دی نہیں
ہن یار یاراں دے گھراں دیاں عزتاں لٹ رہے نے، اپنے تعلق بیٹھکاں تک رکھو، اپنے تعلق ڈیریاں تک رکھو، اپنیاں بہناں اپنی بیوی تے ماں دے نال اپنے بیلیاں دا انٹرویو کروان دی تعارف کروان دی ضرورت نہیں۔ بھایا یار تیرا ہے، کیونکہ یار او یار نہیں رہے جڑے پاکیزہ رشتے رکھن والے نے، پاکیزہ یاریاں رکھن والے نے۔ اس واسطے میاں صاحب درد دل بیان کر رہے نے، آ فرماندے نے بے غیرت دی یاری نالوں یارو سنگ کتے دا چنگا، بے شرمی دے اے مرغے نالوں اے ساگ سروں دا چنگا۔ تھوڑا کھاؤ، تھوڑا کھاؤ، حلال کھاؤ، پاکیزہ کھاؤ۔ زیادہ پلاٹ لے کے پراپرٹی بنا کے ہون حرام دے اولاد جن دی واسطے اکٹھا کردہ پہ نا، اس قبر تے فاتحہ بھی نہیں پڑھنا مرن تو بعد۔ جے نہ یقین آوے تے قبرستان چکر لا لو، تان ٹاما ٹاما بندہ نظر آنا ہے قبرستان وچ۔ بھائیا بندیاں نو قبریں بھول جاندیاں نے ماں باپ دیاں، سال ہا سال گزر جاندے نے، ماں باپ دی قبر تے پھیرے نہیں ماردے، تے جنوں جس پتر نو باپ دی قبر بھی یاد نہ رہے، تین کیڑی لوڑ ان دی واسطے حرام کما کے قبر اپنی جہنم دا گڑھا بنا رہے ہیں۔ واہ ہوا یاتولی الصالحین، اللہ فرماندا میں نیکاں دا خود متولی ہاں، جے نیک ہوئے اللہ بھکھا نہیں مرن دیندا، تے جے بد ہوئے تو نواستے تین حرام کمان دی لوڑ کوئی نہیں۔ یاریاں بھی چنگیاں بنا لو تے حرام کمانا چھڑ دیو، تھوڑا کھاؤ، حلال کھاؤ، ستھرا کھاؤ، پھر اولاد بھی با ادب ہوئے گی، قبر تو آڈی بھی سوکھی ہوئے گی، تے حلال کھان والے پتر ماں باپ دی قبر تے فاتحہ بھی پڑھ دے رہن گے۔ اللہ تو انتے میں عمل دی توفیق ہے۔